ایدھر لین توں آرام نال ایتھوں جانا، صاف رستہ وا۔ سامنے الماری اے، باری اے، ونڈو۔ ونڈو نوں توں انج ہتھ لا کے نا، "السلام علیکم" تے کہہ کے توں واپس آ جا۔ استاد جی، واپس وی نہیں بھجنا، جے ڈر گئے۔ نہیں، بھجنا نہیں۔ ہاں۔ فیر آرام آرام نال جانا۔ ہار گئے شرط۔ چلو جی۔ تے ہارن دا وی کجھ رکھو۔ ہاں جی۔ چل جاؤ، تہانوں کی ہونا وا، ہیلی کاپٹر تسیں مچھر وانگوں مار دیندے۔ توں چلا جا۔ نہیں، چل جاؤ، کجھ نہیں ہونا۔ تہاڈی گل ہوندی بھا جی، جاؤ ہن پری نوں ملنا نہیں؟ او یار، میری خواہش آ کہ مینوں کوئی تے خواہش تیری، جا، خواہش پوری کر لا۔ خواہش پوری ہون ڈئی آ۔ اسیں کیہڑا تینوں بھیجن ڈئے کتے؟ آہ تے ہیگا اندر، جا توں۔ آ جاؤ۔ خواہش جنی تیری پوری خواہش ہو جائے گی، جیہڑی نہ ہوئے گی، جیہڑی تیری خواہش پوری کر کے بھیجن گے سائیں۔ ہاں۔ دو تن جناں نوں تے ایہناں نے فوک نال ای روک لینا۔ اوہناں نوں اتوں اس گل دا غصہ وا کہ پری دیاں گلاں کری جاندے۔ ہاں۔ اوہ نہیں، سکرپٹ ہیگا سارا یار، نال رہیا کرو۔ تے یار سکرپٹ آ تے توں جا، چلا جا۔ اچھا چلو سکرپٹ آ، ایدھر بھائی فیصل۔ اسیں ایتھے بیٹھے۔ میری اینی اودھر نال بحث، آ بالے چیک کر رہے آں، کیہڑا کیہڑا موٹا وا۔ ایہہ ٹٹ سکدا بالا؟ نہیں ٹٹدا۔ ٹٹ سکدا اے؟ نہیں۔ ایدھروں کھڈے مار کے نا کندھ چ، تے ایدھروں کندھ دے وچ رکھے نیں تے اتے چھاپا پایا تے تھڑپ تھلے آ گئی۔ کوئی اینا ڈسٹینس we نہیں، اینے اینے آ۔ اینے نے۔ فاصلہ۔ تے میں صرف اینا کہیا، میں کہیا، "سرکار، میں کی ایسا اج تک تہانوں کیتا، کوئی انی اکی؟" ہاں جی۔ اوہ کہندے، "یار، بچے کھیڈن ڈئے سی، اوہناں نوں پتا نہیں لگا۔" میں اوہناں نے کہیا، "ساڈا ڈیرا وا بھائی، تسیں۔" نہیں، اوہناں نے کہیا، "یار، اوہ بچے وڈے ہو گئے نا ہن ماشاءاللہ، تے اوہ کوئی لمکے آیا کر کے اتوں جا کے اوہ کھیڈن دے کھیڈن انج کیتا چھت تے۔" نالے ہن اگلے کہن تے چھت پا کے دیو۔ نہیں، ہن میں کہیا سردی آ ہن۔ سردی آ، اوتھے کمبل ہن دیو اوہناں نوں۔ بالے چک کے اگلے نے چھت ماری تھلے۔ مٹھا وی تاں ای نہیں آیا۔ اوہ پوری فیملی آ، اٹھ نو بچے نیں چھوٹے چھوٹے اوہناں دے۔ اوہ اکثر توں دیکھیں تے میں مٹھیائی رکھی ہوندی جدوں بچہ ہوندا اوہناں دے، میں وڈی ٹوکری رکھ دینا واں، اوہ تدی پیار کردے میرے نال۔ اللہ دی قسم، جان دو غصے نوں۔ جدن بھا جی تہاڈے نال ٹکرا ہو گیا نا، اودن تسیں ایداں ساریاں نوں کہنا وا، "بھائی فیصل، کی حال آ؟" استاد جی، اک واری دکھائی دیو ہاں، تسیں ایہہ شغل سمجھن ڈئے آ تاں۔ نہیں یار، اوہ گل کر کے پھس جاندے آ بھائی فیصل، فیر بعد چ تسیں شروع ای نہ کریا کرو۔ اوہناں دے رشتے دار وی آندے ملن، تہانوں پتا؟ اودن بلاں ہوندیاں رہیاں، میں باہر گیا، کوئی وی نہیں۔ تے اوہ توں دروازہ کھولیا، اندر لنگھ گئے۔ اندر لنگھ گئے۔ اوہ شاپر لٹکیا دیکھ، جتھے بڑے باڑاں دے اپر، اوتھے پھلاں والا شاپر لٹکیا، اتوں دی آؤن دی کوشش کیتی اوہناں۔ ہاں، تے فیر؟ اوہ پھس گیا اوتھے شاپر، اوہ مسیں کھادے سی۔ نہیں، نہیں، اوہ ایدھر ہوندے، سدھا نکر توں چڑھدے آ، ایتھوں سدھا ایدھر۔ اوہ دیواراں چوں we are پار ہو ای جاندے، اوہناں نوں کی۔ استاد جی، اک مذاق توں علاوہ آہ درخت کداں ٹٹیا اپنا، دسیو ذرا۔ اوئے، ایہہ وڈی کداں ٹٹ کے ڈگیا تھلے، ایہہ دس دیو بس۔ آہ ایہدا باہر والا درخت۔ آہ ونگا ہو گیا سی، آہ سارا۔ باقی ایدھر کوئی ہوا نہیں، اسیں تے شو کرن دے، انج انج آیا تھلے، شو کرن لگے سی ٹیم دا۔